تمام ویکھن والیاں نوں جی میری طرفوں السلام علیکم۔ تے اج دا کرنے آں ولاگ سٹارٹ۔ اج جناب میں تہانوں دسن لگا واں سولر پلیٹاں دے بارے۔ اگے میں اک ویڈیو اپلوڈ کیتی سی، بور کرایا سی موٹر دا 2 انچی تے تن پلیٹاں تے چلائی سی۔ تے اوہ ویڈیو اپلوڈ کیتی سی ذرا، اوہدے چ کجھ دوستاں نے پچھیا سی کہ اوہدے تے لاگت کنی آئی اے۔ تے اس واسطے میں اج علیحدہ ویڈیو بنایا کہ اک پوری لاگت، نالے پانی شانی وکھائیے، نالے مکمل جو پروسیس اے ایہدا، اوہ میں تہانوں دساں۔ ایہہ جناب میرے پچھے وے 10 پلیٹاں لگیاں نیں، ویکھ رہے او تسی، چار اوہ نیں تے چھ ایہہ نیں، 10 پلیٹاں لگیاں نیں۔ تے ایہدے نال چل رہیا، 3 انچی پانی دے رہی اے موٹر۔ تے ایہدی لاگت وی تہانوں میں دسنا واں کنی اے ٹوٹل۔ نالے پانی شانی ویکھو تے نالے اوہ ویکھو ایہدا جیہڑا مکمل سیٹ اپ اے، ایہہ مکمل سیٹ اپ لگے آ پچھے دونہہ جگہ تے۔ تے ایہہ جیہڑیاں چار نیں، ایہناں دے وچ دونہہ پلیٹاں دی ہور گنجائش ہے۔ مکمل تہانوں میں ایہدا سیٹ اپ وی نالے وکھانا واں کول جا کے، نالے اوہ موٹر چلی اوس سائیڈ تے، اودھر ہو جا۔ کپڑے لاہ کے پیا دوالے پھردا وے نکا، نہا کے آیا وے تے میں پراں ہو جا۔ تے اوہ موٹر چلدی اے پئی پچھے اودھر، اوہ وی تہانوں میں وکھانا۔ پانی واہوا پریشر نال کڈھ رہی اے۔ دھپ وی ویسے کافی زیادہ اے، نالے پلیٹاں پوریاں نیں ایہدیاں۔ تے ایہہ موٹر وی ویکھو، فیر اس توں بعد میں تہانوں اوہ دوسری وکھانا جیہڑی ایہہ 2-4 دن پہلے بور کیتا وے۔ تے اوہ تن پلیٹاں لگیاں ہوئیاں نیں تے پانی وی اوہدا وکھانے آں چلا کے۔ پہلے اوہ ذرا چلائی سی، اس دن ویڈیو بنائی سی میں، اوہ پانی ذرا تھوڑا وے، دھپ وی اس دن تھوڑی سی۔ اج دھپ واہوا لگ رہی اے۔ ایہہ وی وکھانے آں چلی، تے اوہ وی میں جا کے تہانوں وکھانا واں۔ کوئی بیٹری نہیں وچ رکھی، ڈائریکٹ چل رہیاں نیں۔ جنا تک دھپ رہنی اے، چلدیاں رہنا، دھپ جاندی رہنی اے تے بند ہو جانی اے۔ جگہ وچ ہے، فریم بنے آ۔ تار ویکھ سکدے او جی۔ تے کمپنی جے جناب ایہناں دی، ایہہ پچھے لکھے آ، ذرا کھلا کے ویکھ سکدے او ویڈیو۔ ایہہ سٹیکر لگے آ کیہڑی کمپنی دیاں نیں۔ تے 10 ہے نیں کمپنی۔ ایہہ ذرا، ایہہ موٹی۔ چنگا کردی اے دیہاڑی چ۔ تے دھپ لگ جے تے چنگا کر دیندی۔ سارا پانی ایہدے نال ای۔ پہلے ایتھے ٹربائن سی لگی تے اوہ کڈھا کے تے ایہہ وچ فیر موٹر سٹی اے 3 انچی دی۔ تے پانی چیک کرو ماشاءاللہ جی، ایہہ 3 انچی دا پانی اے، 10 پلیٹاں تے پانی آ رہیا۔ 10 تے نہیں، ہاں، 10 پلیٹاں نیں، 10 پلیٹاں تے پانی آ رہیا۔ ویکھو پریشر۔ آرام سکون نال نا 2-3 گھنٹیاں چ کلہ دھو چھڈدی اے زمین دا۔ دیکھو پانی۔ ایہہ جناب 3 انچی صحیح بھر کے پانی مار رہی اے۔ پانی لائے ہوئے آ پٹھیاں نوں۔ ساریاں جنیاں فصلاں آلے دوالے ہے، ساریاں ایہہ ای بھیندی اے۔ آہ دھپ اے، ایہہ دوپہر the time اے اور فل دھپ دے وچ ایہہ سپیڈ اے پانی دی۔ تے جس ویلے گھٹ پینی اے، پچھلا جس ویلے تے پانی ذرا مٹھا ہو جاندا اے۔ ایہہ گھڑی چنگی جنی فل کر کے پانی کڈھدی اے۔ تے اس توں بعد میں تہانوں اوہ دوسرا وی وکھانا واں جا کے، دوسری 3 انچ موٹر اے، اوہ لا کے چیک کرنے پانی کنا کڈھدی۔ دیکھو نا۔ تے ایہدی لاگت اے جناب ٹوٹل 8.5 لکھ روپیہ مکمل۔ بور شور اگے ہوئے آ سی ٹربائن دا، ٹربائن کڈھ کے تے وچ موٹر سٹی اے۔ تے پلیٹاں نیں 10، تے نال سامان شمان سارا موٹر دا جیہڑا، ٹوٹل لاگت 8.5 لکھ روپیہ وے ایہدی۔ ہن چلو میں دوسری موٹر تہانوں وکھانا جا کے، جیہڑی 3 انچی دا بور کرایا وے، نالے اوہدا پانی شانی تہانوں وکھاں دا، نالے اوہدی لاگت تے تہانوں دساں دے وچ کنی اے سارے۔ لو جناب، ہن ایہہ والی دوسری موٹر اے۔ ہری۔ پھڑ لیا، پھڑ لیا۔ ہاں۔ ایہہ جی تروں پلیٹاں والی جیہڑی میں دسیا سی، ایہہ اوہ والی اے۔ تے ایہہ ڈبہ انورٹر ایہنوں آکھدے نیں جی۔ ایہہ انورٹر ڈبہ وے۔ تے پلیٹاں چھت تے پئیاں نیں۔ ایہہ وی اوہناں پلیٹاں جیہڑیاں ہی نیں تے اوہی کمپنی اے۔ تے تن پلیٹاں نیں۔ ایہہ مکمل سیٹنگ نہیں ہوئی، جے بند کری دی اے، کھول کے لاہ کے تے تاراں شاراں اندر رکھ چھڑی دیاں نیں۔ جے فیر چلائی دی اے تے لاہ کے تے لا لئی دیاں نیں۔ تے تاراں دی سیٹنگ ہو رہی اے، ایہہ ڈبہ نہیں ہویا۔ او کھلو، کھچ نا اوئے۔ ہو گیا کم؟ ہو گیا آن۔ لا چھڑی آ۔ میٹر ہو گیا آن۔ گھٹ کے لائی آ۔ لو جی، پانی چیک کر لو۔ ایہہ ہن لگا دین۔ جوڑ پولے تے نہیں ہوں؟ نہیں۔ 2800 تے ٹر گئی اے۔ چل گئی اے اودھر۔ چل گئی اے۔ لو جی، ایہہ موٹر اے، بور اے سارا۔ تے باہر باہر ہو کے پانی وکھانے آں۔ اُتے کھلو آئیے۔ ایہہ پانی اے جی۔ فل بھر کے پانی کڈھ رہی اے جی۔ اگے چلائی سی اس دن، پانی ذرا تھوڑا سی، دھپ کوئی نہیں سی۔ اج دھپ واہوا زیادہ اے، پانی وی ٹھیک مار رہی اے۔ ایہہ کنے جی؟ 3 انچی، 2 وے؟ 2 انچی اے جی۔ ایہہ تن پلیٹاں تے، تن پلیٹاں تے 2 انچی پانی اے ایہہ وے۔ تے ایہدی لاگت کنی اے جی؟ ایہدی لاگت اسیں تے چھڑاکا ہی لایا۔ ایہدا آ گیا 1.5 لکھ روپیہ۔ 1.5 لکھ ٹوٹل خرچہ جے۔ تے اوہ جیہڑی پہلے تہانوں وکھائی اے، ایہہ وے 8.5 لکھ جے جی اوہدا، تے اوہ 3 انچی اے تے ایہہ 2 انچی اے۔ ایہدا 1.5 لکھ۔ تے ایہہ 1.5 لکھ اے۔ ہن آپ فیصلہ کر لو کہ کیہڑا بہتر رہ جے ایہدا، 1.5 والا یا 8.5 والا۔ اوہ تن پلیٹاں نیں، کمپنی وی اوہی اے تے سائز we اوہی اے۔ تے پانی ویکھ لو، ایہہ پانی تہاڈے سامنے وے۔ تے اوہدا وی تہانوں میں پہلے وکھا چھڑیا، اوہدا پانی وی تہاڈے سامنے سی۔ ہاں جی، کر دیو بند۔ ایہہ ہن چلائی سی صرف وکھان واسطے۔ صرف وکھان واسطے چلائی اے، پانی اگے کافی زیادہ لگے آ۔ ایہہ سی جناب دوواں موٹراں دا تہانوں میں وکھا چھڑیا وے، رزلٹ تہاڈے سامنے وے۔ اک 10 پلیٹاں تے چل رہی اے، 3 انچی اے، تے اک تروں پلیٹاں تے چل رہی اے، 2 انچی۔ تے پانی دوویں چنگا دے رہیاں نیں۔ تے ایہہ سی اج دی ویڈیو۔ اگوں نویں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے انشاءاللہ۔ تے ہن دیو اجازت۔